بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی واجب الاحترام بزرگوں، نوجوان عزیز مواحد مسلمان بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ. دربار الہی دے اندر دعا ہے، رب ذوالجلال قرآن مقدس دی آیات دے مفہوم نو مختصر وقت دے اندر اپنی توفیق نال صحیح معنیٰ دے اندر بیان کر سکنے دی توفیق عطا فرمائے. پھر اس تو بعد امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے طریقے دے مطابق عمل پیرا ہو سکنے دی اللہ رب العزت توفیق عطا فرمائے. کامیابی، کامرانی، سرفرازی، بلندی، مقام، عظمت، شان، اچھی سڈاون دی سوچ ہر انسان دے دل وچ ہوندی ہے، مگر کامیابی اس دنیا داری دے اندر نہیں، سرفرازی اور عزت اس دنیا داری دے اندر نہیں. دہاڑی میری سوچ دے اندر او اچا ہو سی جس نو ووٹ زیادہ لبے ہون. دہاڑی میری سوچ دے اندر
اس بندے دا مقام تے وڈیرا او سدیون والا ہو سی جس دے اراضی ریکارڈ سینٹر دے اندر زمین انتقال چ چوکھی ہو سی۔ تیری میری نظر دے اندر او بندہ اچیرا تے وڈیرا ہو سی جدی لوکے تے محلے وچوں کوٹھی والا چبارا اچیرڑا ہوئے۔ تیری میری نظر دے اندر او بندہ اچا ہو سی جدے سیری شیری زیادہ ہومن۔ تیریاں میریاں نظراں دے اندر او بندہ وڈیرا تے پھنے کھان تے وڈا بندہ ہو سی جیدہ گلی وچ ٹردہ ویندہ ہوئے تے خشبو دے ہلے پیچھے کھلر دے ویندے ہومن۔ اللہ فرمائندہ ہے اے تا اے تیری اپنی سوچ، جے میرے کول پوچھے نا تے میں اللہ دے نزدیک اچا او انسان ہے، ساری کائنات دا امام اتاں گیا ہویا ہوئے، توجہ ہے، اتلے سفرے چوے۔ میرے برادر بیان کر دے پیان، میں بس اشارہ کرنا چاہنا، سید الانبیاء اتلے سفرے چوون معراج والا سفر ہوئے، سونے پیغمبر نو اللہ اتلے سفرے انجے کھڑکار سناوے چاہ تے اللہ دا رسول پوچھے اللہ سائیاں اے آواز کدو آندی پئیے تے اللہ فرماوے سونیا اے ویکھ ہوٹھی کالس چودھری تے پھنے کھان تے وڈیرا خان تے مہر تے سید اس نو اپنے کول بہاون واسطے بھی بندہ تیار، 14 دہاڑے اس نو روٹی نصیب نہیں ہوندی، پیر چنگی جتی کوئی نہیں، سیر تے پگڑ کوئی نہیں، وطنوں بے وطن ہو کے اللہ والے ایڈا اچا شان چلتا زمین تے پہ ہے، جتیاں دا کھڑکار عرش برین تے پیدا ہو گیا ہے۔ اللہ فرمائندہ ہے میرا پیغمبر اس دی وجہ اے ہے ساری کائنات دا ڈر دل چو کڈ کے میں اکلے دا ڈر دل چ پیدا کر لیا۔ والویک اللہ فرمائندہ ہے او چلدا زمین تے حبشے تو چل کے آون والا ہے، رنگ دا کالا ہے، ہوٹ ٹھلے سے، گل کرن دا لوگ آدھے نے ان سلیقہ کوئی نہیں، ان بولن دا ساڑی بولی چاہتے ہیں بندیاں وچ بہن دا پتہ کوئی نہیں۔ اللہ فرمائندہ ہے تیری نظر چ بندے او حسن جنہ عدالتاں وچ کیس چوکھے کیتے ہوئے زمیناں دے قبضیاں ہوتے، مگر جے میرے کولو پوچھے او میرا سونا محبوب محمد رسول اللہ کسے دا حق دباون تے کھاون والے وچ خدا دی قسم کتے تے او دے وچ رتی دا ہی فرق، ناراض نہ ہوئے، ناراض تے نہ ہو سونا۔ یہ ممبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہے، اتھے اگے جو میرا سکا پیو بھی بیٹھے ہوندا نا تے دن قیامت دے میں اپنا حساب دیونا ہے، تساں میرا حساب نہیں دیونا، اور تساں اپنے کیتے ہوئے اعمال دا خود ہی حساب دیونا ہے۔ اللہ دی قسم اساں مولویاں تہاڈے نال کوئی نہیں ہونا۔ اللہ اکبر۔ اچھا اللہ اس بندے دا ایڈا اچا مقام، ایڈا اچا درجہ، اس دی وجہ کیا ہے؟ اللہ فرمائندہ ہے یہ ایک ایک قدم دے اتے دل وچ سوچ پیدا کردا ہے کہ دائیں سونے پیغمبر دی سونی شریعت دی بغاوت نہ ہو جاوے۔ اپنے ایمان نال فیصلہ کرے تو سب مختلف مسلک دے مختلف قسم دی پنڈیری آئے بیٹھے ہو، ہر بندے دا مسلک الگ ہے، منہج الگ ہے، سوچ الگ ہے، فکر الگ ہے، دستور الگ ہے، سیاسی منشور الگ ہے، جی میں سیاسی منشور الگ ہے انجے مذہبی دستور بھی الگ ہے۔ اصل چاہیدہ تے اے کر سبھی تمہیں قرآن پاک ایک پدا چھڑے، اصل دے اندر چاہیدہ تے اے ہے کہ بندہ سارے جہان نو چھوڑ دے وے، اپنے رب نال تعلق کدے نہ تروڑے۔
اپنے ایمان نال دسو دہاڑے وچوں ایسے لوگ بھی تشریف فرما ہو سن جنہاں مختلف وڈیاں وڈیاں سیاسیاں الیکشن دے اندر بڑی ٹلے نال سپورٹ کیتی ہو سی، پہنا فلیکساں دے اتے انہاں دے نا ہی ہو سن، تصویراں ہی ہو سن، چلیاں دیاں ویڈیو بھی ہو سن، جداں گلی دے اندر علاقے دے اندر چلدا پیا ہوئے وڈیرا بندہ نال ہوئے تے اڈی مار کے نہیں نال والا ٹردا بھی نال والا گواڈی میرا بیلی سجن ویکھ لوے بھی عید سلام دعا اس فلانے نال ہے۔ انہاں فلانیاں تے ڈھمکانیاں تے جداں موت آونی ہے نا انہاں نے پوچھنا ہی کسے نہیں، خدا دی قسم ہے یہ جہان فانی جہان ہے، فنا ہونے والا جہان ہے، اس جہان نے ہمیشہ نہیں رہنا، بقا اس جہان دی ہے جس جہان چ پیر پا لیا تے مرن والی گل کوئی نہیں، موت نہیں پھر آونی۔ اللہ اکبر۔ مگر اج اس دور دے اندر اس مولوی دی تقریر بھی بندہ کوئی نہیں سندا جڑا دوجی مسیت والے اتے اٹیک نہ کرے، انجے ہے نا تے تھوڑی جی سٹا پھیٹا مارے تے آدھا مولوی چسکے دا آیا۔ زندگی دا نہیں پتہ میرا بھائی، دہاڑی میری آئندہ ملاقات ہوئے یا نہ ہوئے، دعوت فکر تین دے کے جا رہے ہیں، ہو سکتا ہے دہاڑے میرے وچوں کچھ او بندہ نہ ہوئے اس نو رمضان والے مہینے دیاں خشبواں اللہ نصیب نہ کرے۔ اللہ کے رسول صلی اللہ تعالی علیہ وسلم دے کولو حضرت انس رضی اللہ تعالی عنہ نے پوچھا یا رسول اللہ عظمت والا کیڑا بندہ ہے؟ نبی پاک نے فرمایا یار میری امت چ او بندہ بڑا چنگا بندہ ہے جیڑا 6 مہینے حالے رمضان نو راندے ہون نا، کتنے مہینے؟ 6 مہینے، تے اللہ دے ہاں دعا کرے اللہ میں نے رمضان دی خشبو دیون تو پہلے موت نہ دیویں، حالے 6 مہینے نہیں گزرے دعاواں کر رہے ہیں۔ اللہ دے رسول نے فرمایا جے بالفرض او ماری جائے نا تے انما الاعمال بالنیات، اللہ او دے دل والے کوٹھے وچوں جھاتی پا کے ویدا بھی یہ یاری میرے نال ہے یا نہیں، تے پھر اس جہان دے متعلق اللہ دے قرآن نے فرمایا توجہ ہے نا، 15 منٹ ہو گئے ہیں، کر سوی 1 منٹ اور بتیرے گواڑیاں دی سلائی نال چلنا چاہیے نا، میرا تو پتہ کوئی نہیں جے شروع ہو گئی اس کے بعد تساں کھسکنا شروع ہو جانا ہے، یہ قوم تو میں نے پتہ کھسکنے آئی نہیں، میں نے پرانا جاننا کیوں حاجی صاحب۔ چلو بہرحال تاں اللہ دے قرآن نے فرمایا انما هذه الحیات الدنیا متاع وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ۔ اللہ فرمائندہ ہے میرا سونا محبوب محمد رسول اللہ سب تو پہلے ایک اپنی امت دا خیال کرے او میرا محمد، ہائے ہائے انہاں دا ایمان جڑا ہے جداں ضائع ہون لگے او میرا محبوب محمد کریم انہاں دے آسے پاسے ہو کے انہاں سمجھاندا روی میرا محمد جے بالفرض انہاں دا ایمان ضائع ہو گیا، انہاں دا ایمان برباد ہو گیا،
اللہ دے قسم وال دن قیامت چھٹکارا کوئی نہیں ملنا دن قیامت دے سکہ چلنا ہے تے نبوت محمد رسول اللہ دا چلنا ہے دن قیامت دے جے پرچیاں چلنیاں تا اعلان محمد رسول اللہ دیاں چلنیاں دن قیامت دے جے تصدیق چلنی ہے تے سید الانبیاء محمد مصطفیٰ دی چلنی ہے دن قیامت دے جے انگوٹھا چلنا ہے تا میرے محبوب محمد رسول اللہ دا چلنا ہے انجھے ہے نا اللہ دے قرآن نے فرمایا ہے میرا سونا انہاں دے دل چو انہاں کوٹھیاں تے بنگلیاں تے زمیناں تے جائیداداں دیاں محبتاں لیاں جڑیاں گندیاں اروڑیاں لگیاں یعنی میرا پیغمبر انہاں دے دل چو یہ دنیا لگاں دے کڈ کے قرآن تے اپنے فرمان والے موتی انہاں دے دل دے اندر پیدا فرما اللہ میں اپنی زبان نال کیویں آکھاں اللہ دا قرآن دے پہلے میرا قول بیان کر والا اپنا قول بیان کر پہلے میری تقریر انہاں دے سامنے ظاہر کر نمبر 2 میرا پیغمبر ود اپنی تقریر کرے تاکہ انہاں نے موقع نہ ملے جے تو پہلے اپنی چکیتی ہو سکتا ہے تے محمد دی حدیث دا منکر رکھے اے تے جناب محمد دی حدیث ہے اے تے جناب قرآن دی آیت کوئی نہیں تے جے پہلے فرض تو قرآن دی آیت چھڑی پڑے تے اپنی لسان نالو دی تشریح نہ کرے ہو سکتا ہے اے آکھن والا آکھے جناب اے حدیث دے منکر رہے بیٹھے تے میں اللہ اعلان دا قرآن بھی میرے محمد دی زبان حدیث بھی میرے محمد دا اعلان قرآن نو کھلن والا بھی رب رحمان محمد جوان نو بھیجن والا بھی رب رحمان تے جے قرآن دا انکار کرے اصل شیطان محمد دی حدیث دا انکار کرے پیچھے دا بے ایمان تا تے آدھا پیا اج تواڈے سامنے کھلیاں لفظاں دے اندر قاری الطاف الرحمان کیونکہ اے شاگرد کلیم خان اس تے کسے دی روت رعایت کوئی نہیں کرنی اللہ دا قرآن کے یاد ہے انما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار مسلمانوں جے قرآن دی آیت سمجھاوے دل بھی مطمئن ہوئے 14 طبق دی کائنات دے اندر وعدہ کھاٹا تا سکتا ہے اللہ دے قرآن چ ریب نہیں آ سکتا محمد رسول اللہ دے بول چ عیب نہیں آ سکتا قرآن دے 3 سپارے ریباں کولو پاک محمد رسول اللہ دی 63 سالہ زندگی عیباں کولو پاک قرآن چ ریب منن والا بھی خطری ہے محمد دی 63 سالہ زندگی دے اندر نکتہ چینیاں کرن والا پرلے درجے دا سکھ ہے اس واسطے اللہ فرمائندا ہے اعلان کر میرا محمد رسول اللہ آقو صلی اللہ علیہ وسلم تھوڑا جا اگیرنے نہ ہوئے ہوں دے تھوڑا جا تشریف اگے لائے آؤ نا ہاں راہ بڑے جے ویلے نے تے انشاءاللہ جے میرا کو تھوڑا جا گڑا کھول گیا نا تے راہ آج میں سارے کھول کے ویسا پتہ نہیں آئندہ تو بلاونا یا نہیں بلاونا
اب میں تھوڑا جہا موٹ بن لیا نا تو انشاءاللہ 2-2.5 گھنٹے دے اندر تھوڑی جان چھاڑ دے سا میں جی ہاں بہت شو پا کے آئے ہونے ہو. چلو بہرحال یار تھوڑا جہا سجے کبھی بوائی میں نے باری منہ سے جان لوا نا تو کسی آخیا ہی نہ چلو نہ نہیں سلیندا بھی راتی وسدا ہے کدی دیہڑی وسے آئی نا ہے. اللہ اکبر. بھائیو بزرگو دوستو تقریراں بیان علماء کردے رہندے میں تے طالب علم ہاں. سوچ دل وچ یہ پیدا کر بھی صرف میرا رب راضی ہو جائے بس. سارا جہان بھی ناراض ہو جائے نا اللہ دی قسم کسی دی ٹکے دی پرواہ نہیں. ایک او راضی ہو گیا تو ستے خیراں ہو گئی سن. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے نا آؤ یارو میدان اس جہان تے وسدے پئے ہو سب تو پہلے اس جہان دی تھوڑی جئی حقیقت بھی سنا دیواں تے اس حقیقت نو میرا محمد اپنی مرضی نال نہیں پیا بولیندا بلکہ آڈر کرن والا کون ہے تے اللہ دے رسول نے فرمایا ہے انما حیات الدنیا متاع. او کملیا جڑے کیارے نے تو پانی لایا ہویا ہے جڑے پاسے تو ویندا پیا ہے متاع. تینوں آمن والے ٹائم دا پتہ کوئی نہیں. اللہ سائیاں گل سمجھن اللہ. چلو یار آؤ دوارے جٹکالے انداز نال تھوڑی جی نکھیڑا کر دیا. اللہ دے پاک قرآن نے فرمایا ہے او ایمان نہ لیو یہ دنیا دی فکر نہ کرے ہے آخرت دی فکر کرے ہے. دنیا دی فکر نہ کرے ہے اپنے ایمان دا خیال کرے ہے. مت کدائیں اس دنیا دے پیچھے لگ کے اپنے ایمان دا پوٹا ہی نہ ٹپرا لوے اپنے ایمان نو ضائع تے برباد نہ ہون دے. اچھا اللہ اے کیا چیز ہے اللہ دا قرآن دے متاع اے عرضی فائدہ نہیں نہیں اللہ سائیاں اے عرضی فائدہ ہوندا تے میں سکے پھرا دی زمین تے قبضہ کیوں کرا ہا. اللہ سائیاں جے عرضی فائدہ ہوندا تے لوہار دے پوتر کولو میں کئی بنوا کے بنیا نے ٹاپر کے اپنے سکے پھرا تے پتریر دی زمین نو اپنی زمین دے اندر ملوث کیوں کرا ہا. اللہ سائیاں جے عرضی فائدہ ہوندا کلے دے ایک بننے اتے کھلو کے ویکھیا جائے تے سیدھی وٹ ہوندی ہے تے جدا دوئی سائیڈ تے کھلو کے ویکھیا جائے تے ترائے مرلے حضرتاں دی زمین جے پتریر دی رلی پئی ہوندی ہے. اللہ دی قسم ہے اللہ دا قرآن آدا ہے. آؤ میرے محمد دا فرمان بھی نال تینوں سنا دیواں. اللہ دے پاک قرآن نے جے فرمایا ہے انما هذه الحیات الدنیا متاع. میں آدھا پیا اے عرضی کھاتئی اے کوٹھا تیرا نہیں اے بنگلہ تیرا نہیں اے زمین تیریاں نہیں اے کمکمے تیرے مچھیمہ تیریاں نہیں اے ساریاں فصلہ تے آبادیاں تیریاں نہیں. جے انج سمجھ نہیں ہوندی تے تھوڑا جہا قبرستان دے اندر چھاتیاں پا کے ویکھ لائے. کل تیرا دادا اتھے حال واندہ رہ گیا ہے ٹھگے پنجال کے تے دو دو تے چار چار جوگاں لے کے واندہ رہ گیا ہے. آج تیرا دادا اتھے کوئی نہیں نہ تیرے داند رہے نہ تیرا پیو رہے نہ تیرا دادا رہ گیا ہے. اے جہان فنا ہون والے کل من علیہا فان وَيَبْقَى
यबका वजह रब्बिका ज़िल जलाल वल इकराम। अल्लाह ये फानी कोई नहीं, मैं तो परमट लिखाया हुआ है, मैं तो ले होड़ शुफा कीता अपने पतरे रुते, मैं तो रीडरन में पैसे दिते, मैं तो बाहरों बार राबता करके जज दी जेब भी गर्म कीती है, मैं तो SHO दे जेब च रुपये पाए, मैं तो हाड़ियां ते सौनियां ये तो जज दियां कोठियां दे अंदर बन के सकदा रह गया, ताकि हजरत साहब ये इंतकाल वाला फैसला जेड़ा है मेरे हक च कर देवन, जज दा फैसला मेरे हक च आ गया। वत मैं इस नु वेखसां भी तू मेरी जमीन च किवें पैर पाना है। अल्लाह दे पाक रसूल मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया है, दिन क़यामत दा लगा खला होवना है ते ओ किंज दा दिन होवना है। अल्लाह दा कुरान आदा है, ला ला सुन लो कान खोल के ऊपी रोने वाले हो। अल्लाह का कुरान ला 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 खबरदार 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 दिन क़यामत दे ला ज़ुल्म अल-यौम, इंज नहीं होना तो राजा साहेबे, इंज नहीं होना तो गोंदल साहेबे, इंज नहीं होना तो सैयद साहेबे, इंज नहीं होना तो तारड़े तो खाने मारे सैयदे, तो नाइया उत्ते दबके मरेंदा पिया होवे, तो पौड़ियां ते हट के मारदा पिया होवे, तो मोचियां उत्ते दबके मारदा पिया होवे। ये दुनिया ले सिक्के नहीं चलने, ये दुनिया वालियां कुदरतां नहीं चलनियां, उथे के होवना ला ज़ुल्म अल-यौम। अज इंसाफ दा दिन होना है, जेड़ी नमाज ते खड़ा हो के आदा है इय्याका नअबुदु व इय्याका नस्तईन मालिकी यौमिद्दीन। अल्लाह तो उस दिन दा मालिक है। अल्लाह फरमाइंदा है जे तेरा दिल मनेंदा है कि मैं उस क़यामत वाले दिन दा मालिक हां, उथे मैं अल्लाह दी कसम फैसले हक ते होवणे, उथे नखेड़े होवणे। ओ जिवें तू ते मैं पंजाबी दे अंदर आदे हैं, एक दूनी दूनी ते दो दूनी चार करके अल्लाह ने विखावना है। उथे नीवियां नहीं रहना, बल्कि तेरे कोलो उन्होंने हक लेना है। अल्लाह की अदालत लगी। तवज्जो है, जल्दी जल्दी तो नहीं जानती हैं जी, तसव्वुर मुनव्वर जल्दी तो नहीं जानती। अच्छा चलो बहरहाल पुराना मेरा यार है ना, हाँ यार टुरदे वहिंदे होण ना तो यारां दी कंड भी सजना लई दी है भी ये साडा यार है। अल्लाह अकबर। चलो बहरहाल अल्लाह दे पाक रसूल मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सहाबाई कराम दी महफल लगी हुई है, यारो के ड्यू उच्चे बंदे होवणे जेड़े उस रहीम करीम अमीन मुहम्मद यतीम दा दीदार करन वाले होवणे। सहाबाई कराम अल्लाह दे रसूल दे चेहरे दरवे दे पैन, नबी मुकर्रम इंज नीवियां पाके अल्लाह दे रसूल दियां अखां दे विचों आंसुआं दे नीर वहंदे पैन, हत्ता के हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नु इंजे नाल बैठे अल्लाह दे रसूल को सवाल कीता, या रसूल अल्लाह अज क्यों एडे गम च आए पे हो, एडा क्यों दुखा ने द्वन सता लिया है। अल्लाह दे रसूल जी तुहाडे बारे दे अंदर ते अल्लाह ने फरमाया है, अरसलनाका इल्ला रहमत
العالمین اور رحمت دا مرکز محمد رسول اللہ اور رحمت دا بدل میرا محمد رسول اللہ اج کیوں روندے پئے ہو اللہ دے رسول صحابہ نے مخاطب ہو کے آدھے میں گل اپنے جٹاں بھراواں نال کردا پیا یہ جنا پہ کرے ہڈ حرامی دا حجتا ڈھیر اتھوں تقریر سن کے جاؤ تے آتھو مولوی بھی ٹھیک ہے تے اساں بھی ٹھیک ہے نانا میرے اللہ دی قسم ہے کسے تے ٹل تے زور کوئی نہیں ساڈا تے کام میں بلغ ما انزل الیک مالی دا کام پانی پاونا ہوندا ہے بوٹے نے تلے اوتاں ٹپاونا نہیں ہوندا پانی ساڈا کام میں دیونا ہدایت دیاں گڈڑیاں تیرے میرے دل تے کھولنا اے میرے محمد دے خدا دا کمال ہے اچھا اللہ دے پاک رسول جی تساں کیوں روندے پئے ہو نبی پاک نے فرمایا یارا اے ہنے جبرائیل امین آئے نے تے انہاں میرے کن چکھیا ہے یا رسول اللہ اللہ کھلا آدیو اللہ دا رسول پاک دن قیامت بڑا اوکھا ہونا ہے دن قیامت دے نفس و نفسی دا عالم ہونا ہے دن قیامت دے ماں بھی کوئی نہیں ہونی دن قیامت دے باپ بھی تیرے نال کوئی نہیں ہونا دن قیامت دے بھراواں میں جان چھڑا وینی ہے دن قیامت دے میاں ملوٹیاں میں کوئی نہیں ہونا مولوی تا مولوی رہ گئے جڑا ہن 500 لے کے تین پرچی لکھ کے دیندا اس تیرا سائیں کیویں ہونا ہے المختصر اے ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے دن قیامت لگا کھلا ہونا ہے ایک جٹ بندہ ہونا ہے اس نو اللہ دی عدالت دا فیصلہ آ جاونا ہے تیرے اوتے اسا جنت نو واجب فرما چھوڑ توجہ ہے توجہ کرے ہے میں گل مکیندا پیا انجے جلدی جلدی دے اندر فیصلہ اللہ دی عدالت دا آیا ہے تیرے اوتے اللہ نے جنت نو واجب فرما دیتا ہے او جاندا جے اندر دی دل والی حالت کیفیت جاندا ہے مگر خدا دی قسم ہے اے ساری گلاں اللہ نے محمد دے سینے تے نازل فرما کے امت محمد رسول اللہ نے مسئلہ سمجھا چھوڑیا ہے جنت دا فیصلہ ہو گیا ہے چودھری صاحب جنت تے ویندے پائل اونچی پگ پن کے جنت دے راہ تے جد ویندا پیا اچانک کے ہوندا ہے اللہ دی عدالت دے اندر ایک عورت آ کے درخواست کر لیندی ہے اللہ دی عدالت دے اندر آ کے ایک عورت کھڑی ہو کے آدھی اللہ سائیاں اے جڑا بندہ جنت تے ویندا پیا اے میرا مجرم ہے اللہ فرماونا ہے چھڈو اس بندے نے پیچھا اے جڑا جٹ ویندا پیا اے جڑا خان صاحب سدیون والا ویندا پے اے جڑا اپنے اپنے اوتے ٹردا ہا تے پھنے کھاں بن کے ٹردا اے نے ساتھ پیچھے ایک واری میری گل سنے جداں اللہ دی عدالت دے اندر آونا ہے اس بندے نے پیچھے ہٹ کے ویکھنا ہے اے کون ہے اس ویلے پتہ لگنا ہے چودھری صاحب اے تیرے پیٹ وچوں یعنی تیرے نطفے وچوں جمیون والی تیری سکی تھی اللہ دی عدالت دا کنڈا چا کھڑکایا اللہ دی عدالت دے اندر ایف آئی آر کرا چھوڑیس اللہ دی عدالت دے اندر ریٹ چکی تیس اے دنیا دا ایس ایچ او نہیں اے دنیا دا ایس ایچ او نہیں اے میرا رب رحمان ہے اللہ دی عدالت دے اندر کھڑی ہو گئی ہے اللہ پوچھدا ہے ہاں اس بندے نے تیرے نال کیڑا ظلم کیتا ہے اے دا جرم کیا ہے اے کون ہے حالانکہ اللہ دی ذات نو پوچھن دی لوڑ او تساں آپ نہیں یاد آکھاں دین تے سناواں آکھاں دین تے سناواں خدا دی قسم ہے مولوی آدنا مسئلہ سمجھ نہیں آؤندا مسئلہ بیان کرنے والا بندے دا پھاڑ بان کے کرے سمجھ آؤندا ہے جے ڈھڈ چوے گند تے وڑا تڑا کے گل کان پھدنا ہوے تے پھر مسئلہ نہیں سمجھ آؤندا اللہ اکبر اللہ دی قسم ہے اللہ فرماونا اے کون ہے اکھے اللہ سائیاں اے میرا بابا ہے اس تیرے نال کیڑیاں زیادتیاں کیتیاں توجہ ہے اگو کہن لگی اللہ سائیاں
میں بھی یہ دھی آسو میرے نال جمیون والے دو بھراویاں میں بھی یہ نال جمیون والیاں میرے شناخت کارڈ اتے بھی اسے بندے دا نام لکھیا ہویا ہے میرے بھراواں دے شناخت کارڈ اتے بھی اسے بھراواں دی ولدیت درج ہوئی ہوئی ہے مگر اسے من کے کیتا ہے جدا نمبر آیا وراثت تقسیم کرن دا اس پٹواری نہ آکھیا ہے ریڈر تے گردور نہ آکھیا ہے میری ہکا تھی آئی تے جدا جمی آئی تے مر گئی آئی اے پیسے لے لے تے تم ہی جڑا انجے پوٹھا سیدھا گھوچا مار دے اے نہ میرے پتران دا انتقال چاچاڑ اگو پٹواری بھی آد ہے تنخواہ جی دیا دیا ہونیاں جدا تو راضی تے ساتے اگے ہی راضی آئے ادھے تو چپات فیصلہ میں کر دینا اللہ سائیاں اس میں معصوم ہوتے ظلم تے زیادیاں کی دیاں جدا میں اپنے ابے کو لو زمین دا مطالبہ کیتا ہے ابا آخر میرے بھی پترین ابا میریاں بھی معصوم تھیاں اللہ دی قسم مائی صاحبہ دی پئیے اللہ سائیاں میں اپنے پیو کے بڑے مطالبے کریں دی رہیاں اگو ابے نے آکھیا وہ میری بچڑی ٹھیک ہے میں تیرے انتقال بھی کروا دینا مگر تیرا تے ساڈا اج تو بعد رشتہ ناتا کوئی نہیں توجہ ہے اور تو سر تھلے سٹنے نے بہرحال میں جڑا ہے نا یہ اشارے کر کے دو چار پٹڑی تے چڑھ کے میں تھوڑی جان جلدی چھڑ دے سا اللہ دے قسم میں اللہ فرماونا ہاں وہ بڑھڑیا یہ جڑی بچی آدھی پئیے اکھے اللہ سائیاں گلتا انجئیے مگر میں مجبور ہو گیا میرے پتر اکھاں کٹ دیان بڑھڑیا جے تو انتقال ساڑھے جنا کرائی تے اسا تینے ٹکر دے کوئی نہیں دیونا اسا تینو گھروں کاڑ چھوڑنا ہے اللہ سائیاں میرا تے جرم کوئی نہیں میرا تے قصور کوئی نہیں اللہ فرماونا ہے نا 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 لا ظلم اليوم اتھے کانیاں نہیں چلنیاں اتھے رشوتاں نہیں چلنیاں اتھے سفارشاں نہیں چلنیاں اتھے ٹل تے زور تے دبکے نہیں چلنے اے اللہ دی عدالت ہے کسے میے دی عدالت نہیں کسے زرداری دی عدالت نہیں کسے خان دی عدالت نہیں اے اللہ دی عدالت ہیں تے اللہ دی عدالت دے اندر پیغمبر بھی سر اٹھا نہیں کر سکتا ہائے ہائے اللہ سائیاں ہون والے میرا کے بننا ہے اکھے اللہ فرمائندہ ہے جائیں اس اپنی دین راضی کر لے تے جے انج نہیں ہوندہ وال ساڑھا فیصلہ بھی ہونا ہے جیڑی تھی دی زمین اپنے پتران دے انتقال کروائی اللہ فرماونا ہے چاہو زمین لو ہائے ہائے لے آؤ اس زمین لو زمین قلت وگت کنالا آدھیاں پیال اچھا اللہ سائیاں اس زمین لو کیڑے کھاتے کرنا ہے اللہ فرمانا ہے اس زمین دا توک بنا بنا ہے اس زمین دا گلاما بنا بنا ہے اس زمین دی مورک دے کنیالا بنا کے اس چودری دے گلت پا کے اس نو اکھو بھی اس زمین نو دھری کے جتھے جنت جوائنا یا ہن جنت وچ نہیں جاونا بلکہ تو ہن جہنم دے اندر جاونا ہے اور اپنے ایمان نال فیصلہ کر مسلمان اپنے ایمان نال سوچ پیدا کر چھوڑ دے مولویاں دیاں تقریراں چھوڑ دے میاں تے سیاںیاں تیرا دل اپنا قاضی ہے تیرا دل اپنا فیصلہ کر دے میں ٹھیک کر رہا یا غلط کر رہا تیرے دروازے تے تھی آوے تیرے دروازے تے بھین آوے تو تریڈیاں کھانال وے دے او تو تھوڑی تو پیار کرنا ہے او تو تھوڑی تو آنا لانا ہے او تو تھوڑی تو بڑے سینے مل دے جدہ تھوڑی اللہ دی قسم ہے تیری ہاں دی اندر ہاں ملائی رکھ دیا ہونیاں جدہ اپنی زمین تیرے انتقال کرا دے ون جدہ اپنی بھین تیرے دروازے تے آ جاوے پہلے بھین تیرے بعد دے اپنی بیوی دی
دیا اکھاں لو پہلے ویدا ہے جے اس کرما والی دی سوچ ہوے تے میں اپنی بہن دا پیار لے لواں اپنی بہن نو مل لواں او اللہ دا واسطہ تینوں دے کے آدا یہ بھی اسے چل تے پے کے پلدی رہی ہے جتھے تو بہ کے روٹیاں کھاندا رہیا ہے یہ بھی اسے ماں دی بیٹی ہے جدے ماں دا تو پتر ہے یہ دے وجود دے اندر بھی تیرے پیو دا خون ہے اللہ دی اپنی تقسیم جے ہوئی یہ اللہ نے پیڑی پنجابی دے اندر آ دل وکھرا جے ٹک چھوڑیا ہے جدا 10 سال 15 سال 20 سال جدا تھوڑی بچی جوان نہیں ہوندی اپنے پیو دے گھر دے اندر بڑے لاڈ کر دیے بڑے نخریاں نال پل دیے مگر ایک ٹائم جوانی والا آندا ہے اس تھی دا وجود بھراواں تو الگ ہو جاندا ہے اس تھی دا وجود اما تو الگ ہو ویندا ہے اس تھی دا وجود پیو تو الگ ہو ویندا ہے او اللہ دی قسم ہے جے تو اسے سکی بھینو گلی دے اندر محلے دے اندر کسے غیر محرم لڑکے نال ویکھ لویں آئی تے تیرا خون جذبات جا ویندا ہے مج اج او ویلا آیا پیا ہے اپنے ہاتھ نال نوجوان دے ہاتھ دے اندر ہاتھ دے کے سنت محمد رسول اللہ دا فیصلہ سمجھ دے ہویا نکاح کر کے دے رہے ہیں مگر اج او بھینی آون والے وقت دا تے کوئی نہیں پتا کیوں لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ کل تک سے کوئی نہیں ویکھی دھی دا پتہ کوئی نہیں اج نکاح وچ ویندی پئی ہے کل اس نو شراب تے بھنگا تے چرسا پیڈر پیون والا او پوڈری بے حیا طلاق دے کے والے اس نو بلا کے تیرے دروازے تے آندی پئی ہوے آون والا وقت دا پتہ کوئی نہیں او سورے بھی نہ رکھن تو پھرا بھی اکھاں کڈے پیو بھی بے غیرت ہو جاوے تیریاں نظراں تو تبئی جاوے اپنے ایمان نال دسا دن کے آمد دے اللہ دی عدالت دے اندر رب دے ہاں کیڑا جواب دے وڑے اس واسطے رب دا واسطے بھیڑ دا حق نہ ماریا کر اللہ دا واسطے او والد صدی بنا لیا اینا پتراں دے طبقے دے اندر آ کے اپنی دھی دا زمین جڑی ہے اینا دے انتقال نہ کرائی کر ریڈراں تے پٹواریاں پیسے دے کے انہاں بھی نال بے غیرت نہ بنایا کر دن قیامت دا کسے نہیں چھڈاونا نفس و نفسی دا عالم ہونا اللہ دی قسم ہے اس جہنم دے اندر او زمین دا توق پا کے تھوڑا جہا سویلے جا کے اپنے رقبے تے دیہاتاں دے اندر جا کے زمین نو چاہ کے ایک تنگاری سر تے چ رکھے تیرے کول کوئی نہیں چیونی ایک من تو نہیں چاہ سکنا دن قیامت دے او زمین نو چاہ کے اکھاں تو بھی انا ہومڑی پیراں تو بھی لولا ہومڑی سر تے بھار تو رڑدیاں پہ ہومڑے صحابہ کرام نے پوچھیا یا رسول اللہ اس نو سر تے بھار کیویں چلی وڑے اللہ دے پاک رسول نے فرمایا ہے ان اللہ علی کل شیء قدیر جیڑا اللہ تینو پیر نال چلن دا ڈھنگ سکھائندا ہے او سر نال چلن دا بھی طریقہ سکھا دے سی اپنے ایمان نال دسو میرے بھائیو ساڈے معاشرے دے اندر ہو رہا یا نہیں ہو رہا بولو تے جداں ایک کام ہو ویندا ہے نا اس ویلے اوہی پتر ہوندے نے پیو گل بعد وچ کردا تو آدا بڑھڑیا کو گل کرن دتا کر بابا تین پتہ کوئی نہیں جدید دور ہے سوشل میڈیا دا دور ہے تو گلاں کرنا ہے پرانیاں نہ پتہ ہوئے تو چپ کر کے بیٹھا کر نہ پتہ ہوئے تو اس ویلے بابے نے اپنے ایمان نال دسو زمین ویل نہیں دیندی بے میں جاواں کیڑے پاسے اور فطرتی طور تے تقاضا اے ہے سارے بھرا تے
پتر ایک سائڈ تے ہومن پیو نال جیڑا پیار تے وپار دھی دا ہوندا ہے او پتراں دا نہیں ہوندا تجربہ کر لویا ہے جیڑی محبت تے پیار تے انس بیٹی دے دل وچ ہوندا ہے نا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ مسجد دے اندر تشریف فرمائن اچانک ادھی ایک سائڈ تو پردہ ایک سائڈ تے ہویا ہے توجہ ہے اچانک آمنہ دے لال نے انج کر کے پرتی کے ویکھیا ہے حالے پورا ویکھیا بھی کوئی نہیں پردہ والا اپنے مقام تے ٹھیک ہو گیا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اپنے صحابہ کرام دے وچوں لحظے دیر تو بعد اٹھن وانج کے اماں حضرت سیدہ عائشہ صدیقہ کول پوچھ دین اے میری حبیبہ عتیقہ لائقہ رفیقہ او میری سیدہ حضرت عائشہ آنکھو چاہیے ہاں تے گور دی گل وے تین سمجھا دیواں اما جان کولو ایک بندہ آیا ہے تے او آ کے آدا ہے امی جی او فلانا بندہ جیڑا ہے او فلانے محلے تے گلی دے اندر رانا اللہ او دوہان اما مندا کوئی نہیں توجہ میرے حال سوال کر رہے ہیں امی جی اما عائشہ صدیقہ نہ دے حضرت صاحبہ او فلانا بندہ جیڑا ہے او دوان امی نہیں منیندا میری اما نے کیڑے سونا جملہ بولے ہے حضرت اما عائشہ صدیقہ فرمانیاں او اللہ دا بندہ میں مومن دی بن اما کافر دی اما بولو میں مومن دی ماں سکھاں دی ماں نہیں میں مومن دی ماں قبراں دی پوجا پاٹ کرن والے یہودیاں دی ماں نہیں میں مومن دی ماں عیسائیاں دی ماں نہیں میں مومن دی ماں صدیق اکبر بابن بھوکن والے دی ماں نہیں میں مومن دی ماں فاروق دی عدالت نو چیلنج کرن والے دی ماں نہیں میں مومن دی ماں حضرت عثمان دے حیاء تے اپنی گندی ذریت عادت خصلت سیرت جڑی ہے او گند ظاہر کرنا لے دی ماں نہیں میں مومنہ دی ماں علی دی جرت ہمت طاقت تے حملہ کرن والے دی ماں نہیں او اللہ دا بندہ میں مومنہ دی ماں ابو سفیان نو بھوکن والے دی ماں نہیں میں مومنہ دی ماں معاویہ بھوکن والے دی ماں نہیں میں مومنہ دی ماں صحابہ تے تبرہ کرنا لے دی ماں نہیں المختصر ہے اللہ دے پاک رسول پوچھ دین عائشہ کون ہے ہائے ہائے پردہ ہٹاون والا کون ہے حضرت اما جان فرمانیاں یا رسول اللہ میرا ماں باپ قربان تھی ونجے تے محمد رسول اللہ دی شان تو تے محمد رسول اللہ دے دل دا ٹکڑا ہے حضرت فاطمہ آئین اچھا کئی گل دسیس اکھے کوئی نہ یا رسول اللہ انجے آئین میں پوچھے ہے کہ گل اج خیری آمد ہوئی ہے اللہ دے پاک رسول جی میں بڑا ادب دے نال تے احترام نال تے محمد رسول اللہ دی دین بھایا ہے خدا دی قسم ہے محمد رسول اللہ دی ایک ایک حرکت نو اللہ نے نسل انسانیت واسطے نمونہ بنایا ہے محمد چلے تے جے تو محمد دے طریقے نال چلے تیرا چلنا بھی عبادت تیرا کھانا بھی عبادت تیرا پینا بھی عبادت تیرا رونا بھی عبادت تیرا مسکرانا بھی عبادت تیرا سونا بھی عبادت تیری ایک ایک حرکت نو اللہ عبادت لے کے چھوڑنا ہے اللہ دے پاک رسول حضرت عائشہ صدیقہ کو اٹھی پین سیدھے تشریف لے کے گئے حضرت اما فاطمہ
دے گھر دے اندر اکو اما جان چکی پی پی کے آٹا تیار کریں دی بیٹھی ہے. اللہ دے پاک رسول محمد رسول اللہ دیا اکھاں دے وچوں آنسو آ گئے. تھی اٹھی ہے اللہ دے رسول نے اپنے ہاں نال لایا ہے, سیر اتے اپنی رحمت تے شفقت والا ہاتھ بھی پھیرے ہے. شالا خیر ہووی لا امروکا لا امروکا, اور زندگی دا دھاگا لمبا ہووی میری بچڑی, جتھے پیر ہووی شالا خیر ہووی, کدے تتی واہ وی نہ پئی لگی. اج کیوں گئی ہے بابے محمد رسول اللہ دے دروازے تے اکو حضرت اما فاطمہ فرمانیاں بابا مینوں اللہ دی قسم ہے اج 14 تے 17 دن دا عرصہ گزر گیا ہے. حضرت علی دے گھر دے اندر فاقہ ہے, چولے چ آگ کوئی نہیں بلی, بچے معصوم سسکیاں لے لے کے انج سسکان دے بدل. اچھا کیوں آئی ہے؟ میں تا اس واسطے آئی ہاں, مینوں بڑی پیاس تے بھوک لگی ہے. اللہ دی پاک پیغمبر جی اے میرا بابا محمد رسول اللہ اور تا کئی شے نظر نہیں آندی. میں اٹھے گئی ہاں تے محمد رسول اللہ دا چہرہ دیکھیا ہے, میرے 17 دن دیا بھوکاں دے تساں دور. ہائے ہائے او مسلمانوں, اج اس میرے محبوب دے دین نو چھڑ کے تے اپنے گھرے دیاں دین بنائی پھردا ہے. اللہ دے رسول دی شریعت نو چھوڑ کے دن قیامت دے تو آکھیں بھی اللہ میں نے جنت نہیں دینی تے اور گواڑیاں نے دیونی سی. ایڈا کھاتا انا نہیں جنت دا. صحابہ دی زندگی دا مطالعہ کرو تے اپنی زندگی دا مطالعہ کرو. اللہ اکبر, ٹائم تو کافی ہو گیا, چلو بہرحال 2-4 اشارے کر لینے. اللہ دے پاک رسول دی زندگی دا, صحابہ دی زندگی دا, اپنی زندگی دا. میرا ایک ناقص تجربہ ہے, صحابہ دی زندگی دا شیشہ سامنے رکھ, اپنی زندگی دے شیشہ سامنے رکھ. اللہ دی قسم چاہ کے آدھا معلوم انج ہوندا ہے اسا مذہب اسلام وچ ہاں ہی کوئی نہ. انج ہے یا نہیں؟ بولو. صحابی رسول دے وجود دے اندر, منہ دے اندر ایک خجور چلی گئی ہے. شک پیدا ہو گیا ہے. کہ پیدا ہوا ہے؟ ہو سکتا ہے یہ میرے کھاون والی انگلی منہ وچ پا کے تے کہہ کر کے کھجور باہر کڈ چھڈی ہے. دن قیامت دے جے میں نے اللہ نے پوچھ لیا بھی یہ کدوں کھادی گئی, میرے کو جواب بولو ہونا کوئی جواب. یہ صحابہ دی زندگی ہے. اسی ممبراں اتے بہ کے دعانے اے دس دے ہاں اے صحابہ دی زندگی ہے. کدا سا مولویاں آپ بھی خیال کیتا ہے بھئی حرام دا کھاندا پیا یا حلال دا کھاندا پیا. ایک جے بیچارہ غریب مسکین آدمی ہے وہ آ جاوے بھی حضرت جی میرے نال اے کم بنے ہیں تے اگوں مولوی الطاف فرمان شاکر آکھے ہاں ہاں اصل تین نہیں پتا تیرے تے وار ہوئی ہوئی ہے, تیرے تے کی ہوئی ہوئی ہے. اد 5000 میری جیب وچ پا تے چٹکی وچ وار دور ہے. حرام دیا اونج چا آکھ بھی میں 5000 دی لوڑ ہے میں دے چھڈ. اس غریب نو کیوں پٹھے راہ تے پائے ہوئے. اللہ تو توجہ میرے حال ہے. اگے میں ایک جا تقریر کیتی آئی تو نہ آکھیا بھی ساڈی مسیتی چگو نہ آویا بلا میں تساں پھر لیا. چلو بہرحال میں بڑا وینا اج. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے حضرت فاطمہ نے فرمایا انما هذه الحیات الدنیا متاع وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ. اے میری دھی میں تینوں دساں اے دنیا دی حقیقت کی ہے. الدنیا ملعون ملعونۃ ما فیہا الا ذکر اللہ تعالی. او
کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم سونا محبوب فرماندا ہے ایک دو بندے کھلوتے ہن توجہ کرے ہے دو بندے کھلوتے ایک بندے کول دنیا دا مال ہے وڑیاں عیشاں آراماں دیاں زندگیاں گزر رہیاں مگر دوجا بندہ بیچارے کول کھاون پیون جوگا بھی کوئی نہیں مگر او کے کریندا ہے نماز پڑھدا ہے تے نماز پڑھن تو بعد آدا اللہ اکبر کیا ہے اللہ اکبر ولد استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ سبحان اللہ الحمدللہ لا حول ولا قوت الا باللہ ربنا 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 اللہ دے وظیفے تے اللہ دے ذکر کر دیندا ہے کھاون جوگا بھی کوئی نہیں پیون جوگا بھی کوئی نہیں رقبہ بھی کوئی نہیں مال دولت بھی کوئی نہیں میرے امام محمد رسول اللہ نے فرمایا ہے الدنیا ملعون ملعونۃ ما فیہا الا ذکر اللہ تعالی او کائنات والےو ایک سائیڈ تے سوری دنیا ہوئے دوجی سائیڈ تے میرے محمد دا امتی ہوئے دوجی سائیڈ تے محمد دا حیا کرن والا ہوئے میرے پیغمبر دی سیرت نو منن والا ہوئے میرے پیغمبر دی صورت نو منن والا ہوئے میرے پیغمبر دی ایک ایک حرکت تے ایمان رکھن والا ہوئے اللہ فرمائندا ہے جدوں آتا کھلا ہوندا ہے سبحان اللہ میں اپنی رحمت نال او دے دل تے ٹھپکیاں دے کے آدا کھیانا بن تھوڑا جہا حوصلہ کر صبر نال نبھا لے اے 40 سال 50 سال 80 سال 90 سال دا زندگی دا ٹوٹا گزر جاونا اس جہان میں ہمیشہ کوئی نہیں رانا نہ چودھریاں ہمیشہ رانی نہ مولویاں ہمیشہ رانی نہ الطاف الرحمان نے رانی نہ تویز لکھنا لے بے ایمان نے رانی اس واسطے اللہ دے قرآن نے بھی واضح فرما دیتا ہے کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام خاتمہ